کسے پوچھیا عید دے چن کولوں وہ کسے تنوید کرائیے اسے آکھے میری زندگی دی ایک رات ہو جائیں آئیے تے قدم ملک عرب دی دھرتی تے کسے سونے انگل بھوائیے اسے انگل تے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائیے کیا دو سبحان اللہ محبت نال سارے بولو ہاں سبحان اللہ نا دو تھامت نہیں آکھی جاندی میاں صاحب ادھر میرے لکھیاں کرے دو تھامت سبحان اللہ اوکھے ہوندی ہے پہلی گل جڑی مسیح خطیب اردو توڑے کہ اردو مولوی تو نہیں وہ کہ اتنے پھر بولنا نہیں نہ ہوندا بندیاں نے کہ نبی دی شان ہوئے تے یار آج نبی دی ذات تے بول ہے تے کل نبی اتھے تیرے آستے بولے گا جتھے کسے بھی نہیں بولنا سبحان اللہ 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 محبت پیار نال موبائل چھڑ ذرا ادھر میرا ویر ذرا انہوں ڈبلنگ کر جزاک اللہ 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 فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے ماشاءاللہ تیار ہو گئے محبت دی گل سمدے جانا قالو بلا سونے دے لئی جنت بنی حبدار لئی دوزخ بنی غدار لئی غدار جیڑا یار دائے نہ کم دائے نہ کار دائے ایویں ٹکرا مار دائے آجا نبی دے ول تو من لے میری اے گل تو میں صدق خضر سرکار دے سب کچھ نبی تو وار دے قرآن ورگی کتاب کوئی نہیں امام دی گل اینڈ تک کوئی زبان چپ نہ رہے گل بڑی وڈی ہے قرآن ورگی کتاب کوئی نہیں جنوں پکے تے جنوں ایمان جندہ اوتا ضرور بولے گا اللہ اللہ قرآن ورگی کتاب کوئی نہیں رحمتان دا حساب کوئی نہیں بلال سارا جہان سونا ہے پر عربی چند دا جواب کوئی نہیں اللہ اللہ فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے ہی پائے ہوئے نے کنہ نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے مصطفیٰ دا مل جائے پیار جسے نو دکھ کسے گل دا نہیں رہندا اسے نو جی دکھ کسے گل دا نہیں رہندا اسے نو قدم جنتا چے جی قدم جنتا چے جنتا چے جنتا چے جنتا قدم جنتا چے جی قدم جنتا چے انہاں نے ٹکائے ہوئے نے قدم جنتا چے آئے انہاں نے ٹکائے ہوئے نے کنہ نے دل جنہ نے حضور نالے لائے ماشاءاللہ تو سارے بڑے پیار آلے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے اللہ اللہ حضرت بلال حبشی دی شان حبشوں آئے آئی شان تک لے آویکھو پیار پروانے دا یہ نبی دے یارہ دے پیار دی محبت دا ثبوت ہے اللہ میرے پائے نو سلامت رکھے آمین تے کہہ دے نہیں منگدہ آمین تے کہہ چھڑو اللہ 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 میاں صاحب گل بڑی پیاری ہے میاں سیف اللہ صاحب اکھیاں میرے حل کرو تے کہنا چاہنا وہاں خوش ہو کے گل سنو کالا رنگ تے حبش دے رہن والا میں ایک جملہ کہاں تے ضائع نہ کرنا میرے نبی رنگا چٹا رنگ کسے دا اچھی بولو میرے نبی رنگا چٹا رنگ کسے دا تے بلال رنگا کالا آئے ہائے ربا ایک ہی کیتائی نبی رنگا چٹا نہیں تے بلال رنگا کالا نہیں آسمان والا کی کہہ رہے ہیں میں نو انج لگ جائے اب بھئی یہ میں نے دوجی باری اعلان آ گیا کان کھول کے سن لو اعلان بڑا قیمتی نے
جے تسی سو گئے یا باقی سنو نہ سنے پر اعلان توجہ نال سنے توجہ ہے ماشاءاللہ سجا چکو ہاں بڑا قیمتی اعلان ہے وہ اینڈ تک چکو ان جس 10 دیوا اعلان کیے 10 روٹی کھا کے جائے اللہ برکت عطا فرمائے اللہ اللہ سن دے جانا میرے نبی رنگا چٹا رنگ کسے دا تے بلال رنگا کالا ربا ایک ہی کی تائیں میں نو انج لگ دے آسمان والا کہہ رہے آئے کہ بلال رنگا کالا نہیں یار رنگا چٹا نہیں پر بلال جملہ ضائع کی تا دکھ لگے گا بلال میرے نبی دی مجلس وچ ایویں پھپے گا جی میں گورے مکھڑے تے کالا تل پھبدا لالا کالا رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو چین کافیں پتھر مار دے تلی اچھے کل لا کے کلمہ نہیں چھڑنا اے بلال کے آت تسی ویخ کے بلال دا ونڈ چھڑے آئے ہر سونے مکھڑے تے تل لائے اب شوائیں شان تک لے ڈھولے آنئی صبر دی گل کی تھی پورے خطبے دے اندر ڈھولے آنئی ایمان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چل دکان اے خور پیا ٹور دائے جی جی ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا محبت دی گالے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دائک لال تکے آئے جس نے سونا بھی لال تکے آئے آقا پوچھ دی جنت دے اندر چل کون اے غور پیا ٹور دائے او زمین یوتے جنتاں دے وچ شور پیا اس مسجد دے نمازی ٹر گئے مقتدی ٹر گئے جڑے بیمار نے اللہ انہوں نے شفا دے وے گئے اللہ قبران دی جنت دی کیاری بنائے میرے بھائی ساجد صاحب 17 چک جو پورے علاقے جو لوگاں میرے نہ رابطے کی دور و دور دی آ رہے ہو میں کہا جی آ رہے ہیں انشاءاللہ اللہ انہ دے میرا خیال مامو جانی نہ دے عزیز بھائی ظفر صاحب فوت نے اللہ انہ دے درجات بلند فرمائے میرے سمیت اللہ جنہ دے باپ کوئی نہیں قبران دے پرونے بن گئے اللہ جنت دا داخلہ تھا فرما یا بدی السماوات والارض یا ذا الجلال والاکرام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ جڑے بیمار گھر اندر اسپتال اندر نے اللہ بیمارانو شفاء کلی نصیب فرما اللہ جڑے دنیا تو چلے گئے اللہ میرے سمیت جنہ دے باپ نہیں نے اللہ سونے انہ دیا قبرانو جنت دی کیاری بنا اللہ جنہ دے حیات نے اللہ سونے اللہ انہوں سیت والی ایمان والی لمبی زندگی نصیب فرما اللہ جن مسلمان پریشان نے سب دیاں پریشانیاں دور فرما اللہ سانو نبی پاک تے نبی دیاں یارہ طرح صبر دا دابن پکڑ رہنے دی توفیق عطا فرما اللہ اس مرکز مسجد نو تا قیامت بعد و شاد فرما اس مرکز دے جتنے معاونین منتظمین اللہ بڑی پیار والے لوگ نے انہاں بڑی محبت پیار کیتا ہے اللہ انہاں سارے آنا قدم قدم لگنا اپنی بارگاہ اندر قبول فرما اللہ ہر کسی نو
مکے مدینے دی زیارت نصیب فرما اللہ مینوں بھی نصیب فرما انہاں نوں بھی نصیب فرما اے میرے مولا اللہ ساڈے گناہاں تے معافی دے کلم پھیر دے اللہ کوئی روحانی جسمانی جڑا بھی بیمار ہے اللہ شفائے کلی نصیب فرما الہی پریشانیاں دور کر دے غماں دے پہاڑاں نو کافور کر دے میرے کول اے باز لکھاں خزانے تیرے کول بخشن دے لکھاں بہانے تیری ٹھاٹھ رحمت دی بدیانو دھووے میرے جے آسی کیوں بے آس ہووے میں عاجز تے مظلوم بے کس بیچارہ صرف تیری رحمت دا سانو سہارا میں ہر ویلے تیرے در تو ہی منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا سبحان ربک رب العزت اما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين.